یہودی اور عیسائی کدے بھی مسلمانوں تو راضی اور خوش نہیں ہو سکتے۔ ہاں ایک صورت ہے کہ اگر اپنا دین چھڈ کے تے انہاں دے دین تے لگ جاؤ پھر وہ راضی نہیں۔ اللہ پاک نے آسمان تو 3 دین نازل کیتے نے۔ آسمانی دین جڑے باقاعدہ دین دی حیثیت نال دنیا اندر معروف نے، بڑے بڑے ادیان، ایک ہے یہودیت، دوسری ہے عیسائیت اور تیسرا ہے دین اسلام۔ اللہ ذوالجلال والاکرام نے پہلے 2 ادیان نو انہاں دے وقت اندر انہاں دے نبیاں تے نازل کیتا، لوگاں نو اتباع دا حکم بھی دیتا، لیکن نبی چلے گیا تو دین بھی ختم ہو گیا، شریعت بھی ختم ہو گئی۔ جڑا بعد اندر نبی آندا ہے پھر شریعت اس دی چلدی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے سچا دین، دین اسلام دے کے بھیجیا ہے، اور سانو اللہ پاک نے پابند فرمایا کہ تسی اس دین دے اندر داخل ہو جاؤ۔ قرآن دا دوسرا پارا اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ فرمایا اے لوگو، یا ایھا الذین آمنو، اور ویکھو نا اللہ دا انداز کتنا پیارا ہے، انہاں نو اللہ پاک نے مخاطب کیتا ہے۔ رب فرماندے نے، یا اہل الکتاب، یہودی بھی اہل کتاب نے، عیسائی بھی اہل کتاب نے۔ اللہ فرماندے نے، یا اہل الکتاب، اے اہل کتاب، مسلماناں دی واری آئی ہے۔ اللہ فرماندے نے، یا ایھا الذین آمنو، اے وہ لوگو جو ایمان دا دعویٰ کر دیو۔ اللہ نے ایماندار کہہ کے مخاطب فرمایا، جی اللہ کی آرڈر فرمایا، ادخلوا فی السلم کافۃ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، ہر چیز اپنی اسلام دے مطابق بنا لو۔ اللہ سونیا کیوں اس دین اندر ہی کیوں داخل ہونا ہے؟ پہلے بھی دین آئے نے، او بھی تے آسمانوں نازل ہوئے نے۔ اللہ فرماندے نے، وَمَن یبتغِ غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔ فرمایا جڑا بندہ اسلام تو علاوہ کوئی دین نو تلاش کر دے، اور کوئی دین پسند کر دے، اللہ فرماندے نے اس دے کولوں قبول نہیں کیتا جائے گا، او دا او دین منیا نہیں جائے گا۔ وہ ہے سن اپنے اپنے دور اندر، لیکن اللہ پاک نے انہاں دا اینڈ کر دیتا ہے، ختم کر دیتا ہے۔ ان کی حکم ہے ادخلوا فی السلم، اسلام
اسلام دے اندر داخل ہو جاؤ، اس تو علاوہ اللہ دے ہاں کوئی دین نہیں منیا جائے گا۔ قرآن دا ایک اور مقام میں کیڑا دین ہے؟ الیوم اکملت لکم دینکم۔ اللہ فرماندے نے نبی پاک علیہ السلام عرفات دے میدان اندر موجود نے، رب ذوالجلال والاکرام دا پیغام لے کے جناب جبریل آئے نے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام نبی پاک علیہ السلام تے حجۃ الوداع دے موقع تے اللہ پاک نے دین نو مکمل فرما دیتا ہے، اپنی نعمت دا اتمام فرما دیتا ہے۔ پتہ لگیا آخری دین دین اسلام ہے، اور اس دی تکمیل میرے پیغمبر تے ہو چکی ہے۔ اللہ پاک نے انو پسند کر لیا ہے، اللہ دا پسندیدہ دین دین اسلام ہے۔ اس تو علاوہ رب نو ہن دین پسند کوئی نہیں، تے جیڑی چیز میرے رب نو پسند ہوئے اس تو بہتر چیز کوئی نہیں ہو سکتی۔ اللہ اکبر اللہ۔ پہلے اللہ پاک نے جڑے دین نازل کیتے نے نا، یہود و نصارا نو مال کے کائنات مخاطب کرتے نے۔ اللہ فرماندے نے یا اہل الکتاب تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم اللہ نعبد الا اللہ ولا نشرک بہ شیئا ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ۔ اللہ فرماندے نے اے اہل کتاب، یہودی تے عیسائی، آجو تسی آجو آپ ایک گل تے اکٹھے ہو سکنے۔ ایک چیز آج بھی ایسی ہے وے جدے تے سارے مذاہب جمع ہو سکتے نے۔ فرمایا او کیڑی چیز ہے؟ تعالو الی کلمۃ سواء بیننا و بینکم، آجو اس کلمے تے آجو جیڑا کلمہ تسی بھی من دے ہو، جیڑا کلمہ یہودی بھی من دے نے، جیڑا کلمہ عیسائی بھی من دے نے، جیڑا کلمہ مسلمان بھی من دے نے۔ کلمہ کی ہے؟ اللہ نعبد الا اللہ، کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، ولا نشرک بہ شیئا، اللہ دے نال کسی نو شریک نہیں کرنا۔ فرمایا اس کلمے تے آجو اکٹھے ہو جاؤ، یہودیو تسی بھی آجو، عیسائیو تسی بھی آجو، مسلمانہ دے نال اس کلمے تے اکٹھے ہو جاؤ، کیونکہ جننے بھی اللہ دے نبی آندے گیا انہیں سارے آندے کلمے دا پہلا جد سی لا الہ الا اللہ۔ موسیٰ علیہ السلام دا زمانہ آیا، پہلا جملہ ایکو ہی رہا ہے، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ پھر میرے آقا علیہ السلام آئے نے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ پہلا جز نہیں بدلیا، پہلا حصہ نہیں بدلیا، بعد والے حصے بدل دے رہے ہیں۔ اللہ فرما دے نے پہلی گل تے تسی بھی من دے ہو، پہلی گل تے سارے تسلیم کر دے نے، توحید تے جمع تے ہو جاؤ۔ لیکن انہاں عیسائیاں نے کیا کیا؟ انہاں نے اللہ دی توحید دا خیال بھی نہ کیتا۔ انہاں آکھیا وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں دے
آندے نے عزیر اللہ دا بیٹا ہے، عیسائی آندے نے وقالت النصارى مسیح ابن اللہ، عیسائی آندے نے عیسیٰ اللہ دا بیٹا ہے، ادھر رب دا بیٹا بنا دیتا ہے اللہ دے نال شریک بنا کے، تے پہلا جڑا لا الہ الا اللہ والا جز سی نا او دے اندر بھی شرک داخل کر دیتا ہے۔ مسلمان گناہگار تے ہو سکتا ہے، خطا کار تے ہو سکتا ہے، لیکن اج تک اللہ دی توفیق و رحمت نال کسے مسلمان نے اے نہیں آکھیا کہ محمد الرسول اللہ اللہ دا بیٹا ہے۔ اس حد تک شرک نو مسلمان نہیں پہنچے۔ اللہ ذوالجلال فرماندے نے تعالوا الی کلمۃ سواء بیننا، پتہ لگیا سارے نے کلمہ توحید اندر بھی شرک کر دیتا ہے۔ مسلمان نے اس حد تک شرک نہیں کیتا، کسے نو اللہ دا بیٹا نہیں بنایا۔ اور آئیے ذرا سن دے جانا، اور جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے عیسائیاں نے روگردانی کر لئی، یہودیاں نے روگردانی کر لئی ہے، تے تینوں مذاہب دے لوگ بیت المقدس مسجد اقصی نو من دینے، جدا ذکر اللہ نے قرآن چ فرمایا۔ اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله، حقدار دا کون ہے؟ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے پاک ہے اس ذات جن نے سیر کرائی اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، کیڑی مسجد اقصی؟ الذی بارکنا حوله، جن دے اردا گرد سم پر قد رکھ چھوڑی ہے، انبیاء دی سرزمین بیت المقدس۔ اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام ہجرت کر کے تے بیت المقدس تشریف لے گئے۔ حضرت جناب یحییٰ زکریا اس بیت المقدس دے اندر رہندے نے، بی بی سیدہ مریم سلام اللہ علیہا اس بیت المقدس دے اندر رہندے نے۔ اور میرے آقا علیہ السلام نو اللہ پاک نے جس لئے نماز فرض فرمائی ہے، مسلمان بھی بیت المقدس والمو کر کے نماز پڑھ دینے، یعنی اہل اسلام دا قبلہ اول جیڑا پہلا قبلہ وہ اللہ پاک نے مسجد اقصی بنائی ہے۔ میرے آقا علیہ السلام نے نہ ابتدا اندر نبی پاک علیہ السلام نمازاں پڑھ دینے، بیت المقدس والمو کر کے نمازاں پڑھ دینے، یہ ساڑھا قبلہ اول ہے۔ دعا کرو اللہ جلد نو پنجہ یہود تو آزاد فرما دے۔ نبی پاک علیہ السلام قبلہ اول بیت المقدس والمو کر کے نماز پڑھ دینے، ساڑھا تعلق تائیں کہ ساڑھے مصطفیٰ نے نمازاں پڑھیاں نے، اللہ دے پیغمبرانو اسی مننے آن تاں ساڑھا سے آدھا تعلق بیت المقدس نال۔ یہودی بدبخت محمد الرسول اللہ دے خاک کے بنام دینے، آپ دی توہین کر دینے، آپ تے نازل ہون والی کتاب قرآن مجید نو جلام دینے، پر مسلمان دا فرق ویکھ لے، اللہ ذوالجلال دا قرآن اندر لا نفرق بین احد من رسلہ، فرمایا اسی کسے نبی دے درمیان فرق نہیں کر دے، اے تے نہیں نہ ہو سکدا وہ ساڑھے نبی پاک نو گالاں کڈن، اسی جناب عیسیٰ یا موسیٰ نو گالاں کڈیے وہ ساڑھی کتاب نو جلا دین، اسی بدلے اندر تورات و انجیل نو جلا دئیے، نہ سونے اسلام دا نام نہیں ہے، اسی نبیاں دی بھی عزت کرنے اسی انہاں دیاں کتاباں دی بھی عزت کرنے لا
لا نفرق بین احد من رسلہ، اسی نبیاں اندر فرق نہیں کر دے۔ حضرات جا ویکھ لے، مطالعہ کر کے ویکھ لے، تحقیق کر کے ویکھ لے، اسلام نالوں چنگا دین دنیا تے مل سکدا امن دا دین اسلام ہے۔ حضرات امن دا دین اسلام ہے، امن والا دین ہے، امن والا دین ہے، محبت والا دین ہے، ہر ایک دا احترام دسن والا دین اسلام ہے۔ ایسا دین ہے کیونکہ اللہ دا پسندیدہ دین ہے۔ رب فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے ایسا دین اسلام نو پسند کر لیا ہے، رب دی چائس ہے، رب دی پسند ہے دین اسلام جڑا اللہ نے سانو عطا فرمایا۔ رب دا شکر ادا کریا کر، اللہ نے سانو یہودی نہیں بنایا، عیسائی نہیں بنایا، مجوسی نہیں بنایا، سکھ نہیں بنایا، ہندو نہیں بنایا، بلکہ اللہ نے سانو مسلمان بنایا ہے اور اپنی پسند دا دین اسلام عطا فرمایا۔ اے دین کسے تے ظلم نہیں کردا۔ یہودیاں دا ظلم ویکھ لو، فلسطین دے اندر بیت المقدس دے اندر انبیاء دی سرزمین تے ظلم کردے نے، عورتاں نو قتل کر رہے نے، بچیاں نو قتل کر رہے نے، نوجواناں نو ذبح کر رہے نے، بزرگاں دا لحاظ کوئی نہیں۔ حضرات مسلماناں نو شہید کیتا جا رہا ہے، انہاں نو اڑایا جا رہا، ختم کیتا جا رہا ہے۔ کتھے جندے تے مسجد اقصی دے قریب فلسطین دے اندر انہاں نہ رب دا حیا کیتا نہ مسلماناں دا حیا کیتا ہے، نہ نبیاں دی سرزمین دا حیا کیتا ہے، نہ اللہ دے گھر بیت المقدس دا حیا کیتا ہے۔ تے مسلمان اے دا حرم بیت المقدس ہے، اے دا حرم بیت اللہ الحرام ہے، مسجد نبی بھی حرم ہے، مکہ مدینہ بھی حرم ہے۔ تے حرم دے اندر کوئی اپنے باپ دے قاتل نو بھی قتل کر سکدا۔ یہ اسلام نے ادب دسیا کہ حرم دے اندر تسی کسے نہ لڑائی بھی نہیں کر سکدے، حرم دی حالت دے اندر تسی مکھی نہیں مار سکدے۔ مسلمان او دی پابندی اج بھی کردا ہے۔ فرق سمجھو اللہ دے پسندیدہ دین اور مسلمان دا تے باقی مذاہب دا۔ حرم دی حالت اندر اسی حرم دے اندر وال بھی جسم تو جدا نہیں کر سکتے، کسے نو گالی کڈن دی اجازت حالت حرام اندر نہیں۔ تے او نبیاں دی سرزمین ہے، دعویٰ یہودیاں دا بھی ہے کہ ساڈی، دعویٰ عیسائیاں دا بھی ہے کہ ساڈی، دعویٰ مسلماناں دا بھی ہے کہ مسجد اقصی ساڈی۔ آئیے ذرا سن دے جانا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا قبلہ اول فلسطین دی مسجد اقصی۔ نبی پاک علیہ السلام نے 17 یا 18 مہینے ادھر منہ کر کے نمازاں پڑھیاں نے، تے میرے آقا دا دل کردا ہے اللہ پاک میرا قبلہ بیت اللہ نو بنا دے وے۔ نبی پاک دا دل چاہندا ہے، حالے آقا نے زبان تو اعلان نہیں کیتا، حالے زبان تو دعا نہیں منگی، میرے آقا بار بار آسمان والا اپنا چہرہ پاک بلند کر دینے، آسمان دے رب وال ویندے نے، اللہ پاک نو دل دل وچ کہندے نے مالکا سونیا میرا قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ نو بنا دے۔ اللہ ذوالجلال نے میرے آقا دا چہرہ آسمان وال اٹھدا ویکھیا، اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔
महबूब तुसी बार बार चेहरा आसमान वाल उठाउंदे हो ते सानू पता है तुसी कादे वास्ते चेहरा आसमान वाल उठाउंदे हो। अल्लाह फरमांदे ने मेरे सोनिया महबूबा तेरे दिल दी ख्वाहिश वे कि मैं बैतुल्ला नु किबला बना देवा फलानु वल्लियन्नका किबलतन तरज़ा। महबूब जिधर तेरा दिल कर दे असी उधर ही किबला बना देने। पता लग्या पहला किबला बैतुल मुकद्दस है ते दूसरा किबला बैतुल हराम है। बैतुल्लाहिल हराम है, अल्लाह दा घर मक्का है। सुभान अल्लाह। और आइए हदीस पाक सुनते जाना। जग्गां दे पीर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमांदे ने ला तुशद्दुर रिहाल इल्ला इला सलासत मसाजिद। फरमाया तीन मस्जिदां दी तरफे सवाब दी नीयत नाल जाना दुरुस्त जायज़ है। बाकायदा नीयत करके तैयारी करके तीन मस्जिदां दी तरफे जा सकते हो कि उथे बहुता सवाब मिलेगा। बाकी किसी मस्जिद अंदर थोड़ा बहुता सवाब दा मामला कोई नहीं। हाँ एक गल हो सकती है मैं जी फलानी मस्जिद अंदर जुमा पढ़ना क्योंकि मैनू उथे खतीब साहब की गल ज़्यादा समझ आती है, इस हद तक ते जायज़ है। ये नहीं हो सकता फलानी मस्जिद अंदर सवाब थोड़ा है फलानी मस्जिद अंदर सवाब बहुत है। ना ना बल्कि कनात दियां तीन मस्जिदां ने। मेरे आका फरमांदे ने मस्जिदुल हराम पहली मस्जिद हराम जड़ी बैतुल्ला दी है, जड़ी अल्लाह दे घर मक्के दे अंदर मौजूद है। मस्जिद हराम जड़ा बंदा इहदे अंदर एक नमाज पढ़दा अल्लाह 1 लाख दा सवाब अता कर देंदा। जिथे एक नमाज दी लक बनदी उथे उमरा लंगान नू जी करदा। अल्लाह उथों दी हाजरी नसीब फरमा दे। अल्लाह जेड़ा जेड़ा जाना चाहता है अपने घर दी मौला जियारत नसीब फरमा दे। एक नमाज पढ़ांगे ते सवाब अल्लाह लख नमाज दा दे देवे। और बाद आंदे ने इत्थे बंदा कल्ला नमाज पढ़दा ते एक नमाज दा सवाब ये हदीस चो साबित है। ते जमात दे नाल इत्थे पढ़दा ते 27 दा सवाब मिलदा। ते उथे जे बंदा एक पढ़ेगा 1 लाख दा सवाब मिलेगा। ते जे जमात नाल पढ़ेगा ते 27 लाख नमाज़ां दा सवाब अल्लाह ता फरमा देवे। दूसरी मस्जिद इहदे वाल बकायदा नीयत करके तैयारी करके कुजावे कस के जाना जायज़ है। इहदे अंदर कोई गुनाह नहीं। इस नीयत नाल जाना कि उथे सवाब बहुत है, ये जायज़ है मस्जिद हराम वास्ते। और कई लोग ने अज भी कि जेड़े बाकायदा जुमा पढ़न वास्ते इथों पाकिस्तान चो कई कारोबार ताजर जुमा पढ़न वास्ते मक्के जाते ने। हर जुमा मक्के जाके पढ़ते। एक बंदे ने गल सुनाई, लाहौर दे कुछ ताजर ने, बरादरान ने, कुछ भाई ने, उन्हां चो किसे नू अगर कोई मुश्किल बनती है, परेशानी बनती है ना किसी भी मामले अंदर, ते फौरन टिकट करवा के बैतुल्ला दे अंदर चले जाते ने। 1-2 दिन उथे गुजार के वापस आउंदे ने। उथे जाके जुमा अदा करते ने। यार किड्डी सादत दी बात है। अल्लाह ने पैसा दिता होए ते फिर बंदा बार बार रब दे घर दी जियारत वास्ते जाए। ते अल्लाह नू भी पता है कादे वास्ते आ रहा है, मसले हल करवान वास्ते आ रहा है।
جیڑا رب ایک نماز دا اینا ثواب عطا کردا ہے، کی خیال ہے باقی عبادات تے باقی بندے دیاں دعاواں نو کنی جلدی قبول نہ کردا ہوئے؟ نماز دا اتنا ثواب ہے تے دعا کرو تے اللہ پاک دا مطلب ہے کہ اتھے دعا دا اجر بھی بہت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فیصلہ آباد دے کئی تاجر نے جمعہ جا کے انہاں بیت اللہ چ پڑھنا ہے تے جمعہ پڑھ کے تے فوری واپس آ جانا ہے۔ نبی پاک فرماندے نے ساڈے کو 4 پیسے آ جان تے اسی آنے ایک دکان اور خرید لئیے، مکان بنا لئیے، فلانا کم کر لئیے، فلانا کم کر لئیے، کرو کرو ضرور کرو، منع کوئی نہیں، لیکن اللہ دے گھر دی زیارت بھی کریا کرو، حج بھی کریا کرو، عمرہ بھی کریا کرو۔ نبی پاک فرماندے نے تابعو بین الحج والعمرہ، بار بار پے در پے ایک دو بعد دوجا حج عمرہ کریا کرو۔ اللہ دے نبی دا فائدہ کی ہے، فرمایا فَإِنَّهُمَا تَنْفِعَانِ الْفَقْرَ وَالذُّنُوبَ، اے حج تے عمرہ بندے دے گناہ بھی مٹاندا ہے تے بندے دی غربت نو بھی ختم کر دیندے نے۔ بار بار حج عمرہ کرن نال گناہ بھی اللہ معاف کردا ہے، انسان دی غربت بھی اللہ مکا دیندا ہے۔ پہلی جگہ جتھے سپیشل سفر کر کے جانا چاہیے تے دوسرے نمبر دے فرمایا ہوا مسجدی ھذا، میری مسجد مسجد نبوی ہے۔ بندہ ہن مکے جائے تے مدینے نہ جائے گل نہیں پھبدی۔ آقا فرماندے نے جڑا میری مسجد دے اندر آ جائے گا، آ کے ایک نماز پڑھے گا، عرشاں دا مالک انہوں 1000 نماز دا ثواب عطا کر دے گا۔ مسجد نبوی وال بھی سپیشل جانا بہتے ثواب دی نیت نال جائے دے۔ تے تیسری مسجد و مسجد الاقصی، او مسجد اقصی جڑی فلسطین دے اندر، جڑی بیت المقدس دے اندر ہے۔ آقا فرماندے نے جڑا اس مسجد وال جائے گا بہتے ثواب دی نیت نال اے بھی جائے دے۔ 3 مسجداں نے، اس تو علاوہ کتے بہتا ثواب نہیں ملدا۔ تے نبی پاک علیہ السلام کو لو پوچھے آ گیا، بعد نے آکھیا ایتھے نماز پڑھن دا ثواب 500 نماز آندا ہے، بعد نے ایتھے بھی 1000 دا دسیا ہے۔ آئیے ذرا نبی پاک علیہ السلام کو لو سوال کیتا گیا، اول مسجد وضع فی الارض الاول، اللہ دے پیغمبر زمین تے سب تو پہلی مسجد کیڑی بنائی گئی ہے؟ آقا فرماندے نے مسجد الحرام، بیت اللہ دی مسجد حرام نو سب تو پہلے بنایا گیا ہے۔ زمین دے اتے بنائی جانے والی پہلی مسجد بیت اللہ دی ہے۔ اللہ دے نبی دوسری کیڑی مسجد ہے؟ فرمایا او مسجد اقصی جڑی بیت المقدس دے اندر موجود ہے۔ آقا سونے انہاں دے درمیان فاصلہ کتنا کو ہے؟ کم کان بینہما، اللہ دے پیغمبر کنے سالاں دا فاصلہ ہے؟ فرمایا 40 سنتن، وہ 40 سال پہلوں بنی ہے تے دوجی 40 سال بعد بنی ہے۔ 40 سالاں دا فاصلہ ہے، 40 سال بعد مسجد اقصی تعمیر ہو گئی۔ ویسے مسجد نام ہی مسلمانہ دا ہے، مسلمانہ دی عبادت دا نام ہے، عبادت گاہ مسلمانہ دی دا نام معبد خانہ نہیں، چرچ نہیں، بلکہ مسجد۔ اللہ نے قرآن اندر بھی فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ فرماندے نے مسجد اقصی، اللہ نے او دے نال مسجد دا لفظ استعمال کیتا ہے۔ پتہ لگیا مالک نے مسجد کہہ کے دسیا مسلمانوں اے تہاڈی ہے۔ اقصی کنا دی ہے؟
مسلمانہ دی ہے، یہودیاں دی نہیں ہے، عیسائیاں دی نہیں ہے، وگرنہ اللہ پاک مسجد نہ کہیں دے، مسجد نام ہے مسلمانہ دا۔ اور آئیے ذرا سن دے جانا، مسجد اقصی دا مسلمانہ نال تعلق کی ہے۔ رب ذوالجلال والاکرام نے میرے پیغمبر نو بلایا سیر واسطے، تے اللہ پاک نے مکے تو لے کے ڈائریکٹ فلیٹ آسمانہ تے نہیں پہنچائی، بلکہ مسجد اقصی دے واحدی فلائٹ اللہ پاک نے مسجد حرام تو چکیا تے لے گئے نے مسجد اقصی دے اندر، اوتے میرے آقا علیہ السلام پہنچے نے۔ سبحان اللہ، اللہ نے آرڈر دیتا جا میرے جبریل میرے محبوب نو لے کے آنا، انہاں نو سیر کروان دا ارادہ ہے۔ اللہ پاک نے پہلے زمین دی سیر کرائی ہے، حرام تو اقصی تک پہنچایا ہے، یہ تو اللہ پاک نے پھر آسمانی سفر دا آغاز کیتا ہے۔ جبریل پیغام لے کے آئے نے تے میرے آقا علیہ السلام دے کول آئے نے، اللہ دا پیغام دے رہے ہیں، سونے رب بلا رہے ہیں تے مولا دے نے عرض کی تی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لے درتے ہے براق آیا تے واقعاں پھڑن لئی غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاراں جو سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میرے آقا علیہ السلام مسجد اقصی چلا نے سارے نبیاں نو جمع کیتے ہیں، سارے نبی اتھے آئے نے تے آمنہ دے لال علیہ السلام ویکھن ڈے نے آج اللہ پاک اس مسجد دے اندر امامت دا شرف کنو عطا کرے گا۔ حدیث دے اندر لکھیا قدمنی جبریل، جبریل نے میرے موٹے تو پھڑ کے مصلی تے کھڑا کر دیتا تے دسیا کی جتھے ہون محمد ہوئی نہیں سکدا، مصلی تے دوجا کھلوئی نہیں سکدا۔ میرے پیغمبر علیہ السلام اقصی دے اندر امامت کرا کے آج امام الانبیاء بن گئے نے۔ ساڈا تعلق ہے مسجد اقصی دے نال، اتھوں اللہ پاک نے میرے نبی نو آسمانی سیر دا سفر شروع کروایا ہے۔ اتنی مسلمانہ دی اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے دور اندر فتح کروائی گئی، پہلی دفعہ عیسائیاں کو لو چھین لئی گئی۔ حضرت عبیدہ ابن الجراح رضی اللہ تعالیٰ کمانڈر ان چیف نے لشکر دے، حضرت امیر عمر دا دور نبی پاک علیہ السلام دے یار آئے نے مسجد اقصی دا قبضہ چھڑایا، نبی دے صحابہ نے عیسائیاں دے کولوں چھڑایا تے جس لے پیغمبر دے یار آئے نے۔ اور میاں کفر جتنا مرضی مضبوط ہوئے اہل اسلام تے اہل ایمان دا مقابلہ نہیں کر سکدا۔ مسلمان تے موت نال پیار کر دے، موت نال محبت کر دے۔ آج وجہ اے وے کہ ساڈے اندر دنیا دا پیار آ گیا تے موت دی نفرت آ گئی۔ اگر ساڈے دلاں دے اندر اج بھی شہادت دی محبت، موت دا پیار آ جائے، مسجد اقصی نو آزادی تو کوئی نہیں روک سکدا۔ پیغمبر دے یار آئے نے، صحابہ آئے نے، میرے مصطفیٰ علیہ السلام دے یار تے اے عیسائی انہاں پتہ کی سکیم لڑائی، اپنے شہر دیاں خوبصورت نوجوان لڑکیاں بلا کے نا تے انہاں نو تیار کر کے تے
تے انج دیواراں چھتاں تے بٹھا دیتا ہے کہ آپے مسلماناں دے سپاہی آن گے تے انہاں ول ویکھن گے تے فتنے اندر مبتلا ہو جان گے تے خبراں جناب حضرت ابو عبیدہ ابن الجراح نے لکھ کے مدینے امیر المومنین نو کل دتیاں نے۔ امیر المومنین مجاہدین نے جڑے کئی وقت تو گھراں تو دور نے فتنے اندر نہ مبتلا ہو جان، تے امیر عمر نے قرآن دی ایک آیت لکھی ہے، ایک کوئی آیت خط اندر لکھ کے بھیجی ہے، فرمایا ہے لشکر دے کمانڈر اپنے سارے مجاہداں نو جمع کر لے، سارے فوجیاں نو جمع کر کے تے قرآن سنا دے۔ کی لکھیا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، کہہ دیو ایمان والے نگاہاں نیویاں کر لو۔ قل للمؤمنین، اللہ فرماندے نے سونے مومن مرداں نو کہہ دیو اپنی نظراں نو نیواں رکھنا ہے، اپنی عزت دی حفاظت کرنی ہے۔ نبی دے یاراں نے جس لے رب دے قرآن دا یہ پیغام سنے ہیں نظراں چکا کے گزر گئے نے، کسے نے آلنا وال چھتاں وال نگاہ اٹھا کے نہیں ویکھی، تے جس لے بیت المقدس دے کول پہنچے نے ادھر امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی آ رہے ہیں، بیت المقدس آزاد کران آ رہے ہیں۔ دعا کرو ہاں اللہ عمر فاروق جیسا کوئی سپہ سالار عطا فرما دے، اللہ فاروق اعظم جیسا کوئی حکمران نصیب فرما دے، جڑا مسجد اقصی نو پنجا یہود تو آزاد فرما لے۔ امیر عمر آئے نے رضی اللہ تعالیٰ عنہ، آنے غیرتاں والے حکمران، حیا والے حکمران، شرم والے حکمران، اور جڑے پیغمبر علیہ السلام دے تربیت یافتہ نے، نبی پاک علیہ السلام دا حکمران آ رہا ہے، امیر المومنین عمر آ رہے ہیں تے نالے غلام ہے، ایک غلام ہے، ایک سواری ہے تے ایک امیر المومنین نے، دو افراد نے تے ایک سواری ہے۔ ایمان نال دسو ہاں اج دے حکمران حضرت عمر فاروق نالوں کو بہتے وڈے ہو گئے نے، معاذ اللہ، 10 20 ٹگے تے 10 پیچھے تے جناب نال ڈالے تے جناب گارڈ تے پتہ نہیں کی تے کی خدمات کی نہیں اسلام واسطے، کچھ بھی نہیں، بس جی پروٹوکول دے مزے لے رہے نے۔ تے جس لئے اتھوں چھٹی ہوندی ہے تے باہر دبئی دیاں یورپ دیاں سڑکاں تے بساں جو لمک کے سفر کر رہے ہوندے، دھکے کھارے کو پوچھتا بلاندا نے۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ جدے بارے کافراں نے آکھیا سی اسلام اندر ایک ہور عمر جب پیندا تے پوری دنیا تے حکمرانی اسلام دی ہو جانی سی۔ او امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ جتھے عمر لیٹیا قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما، اللہ اسلام نو عمر جیسا کو غیرت مند نصیب فرما۔ سبحان اللہ، یاد آیا میرے آقا علیہ السلام نے مانگ کے لیا سی عمر نو، رب کو منگنا چاہیے۔ نبی پاک علیہ السلام کافراں ہتھوں بڑا تنگ نے، مکے سے نا 2 چودھری نے، 2 سردار نے، ایک ابو جال ہے، نام ابو جال دا عمر بن ہشام ہے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دوسرے۔ مزید لکھے نبی پاک علیہ السلام دعا کر دینے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، اللہ عمر نو کل کے تے اسلام نو عزت عطا فرما دے۔ عمر آیا سیاپاں دے نے عمر نے کلمہ پڑھیا ہے، پھر اللہ نے اسلام نو عزتائیں عطا فرمائیاں نے۔ نوجوانوں عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کردار اپناؤ، دین دے معاملے اندر غیرت مند بنو۔ خیر جناب عمر آئے نے سواری دینے ہونا
کدی حضرت عمر بہ جاندے نے سواری تے، کدی غلام بہ جاندا ہے، وارو واری سفر کر رہے نے تے چلدیاں چلاندیاں جسلے بیت المقدس دے قریب آئے نے، واری لگام پھڑن دی امیر المومنین دی آ گئی ہے تے سواری کرن دی واری غلام دی آ گئی۔ وہ کہہ لگا جناب تسی ہونے جی کرو، تسی آ جاؤ سواری تے بہ جاؤ تے میں غلام ہاں، میں لگام پھڑ لینا، مہار پھڑ لینا۔ فرمایا عمر بے انصافیاں کرن دے نہیں نہ آیا، تیری واری ہے سواری کرن دی تے تو کر، عمر لگام پڑھ کے چلے گا۔ تے بعد نے لکھے ہے امیر عمر دے جوتے کیچڑ دی وجہ تو خراب ہو گئے نے یا ٹوٹ گئے نے، تے جوتے اتار کے ایتھے بغلاں چ مارے نے، کچھمے لائے نے، ہاتھ وچ لگام پڑی ہے، لباس دے پیبند لگے نے، تے امیر عمر رضی اللہ تعالیٰ اللہ دے کر بیت المقدس دے بلا رہے نے، عیسائیاں دے بڑے بڑے علماء موجود نے، آسمانی کتاباں نو جانن والے کھڑے نے، پتہ لگیا کون عمر ہے، لوگ ویکھن ڈے نے سوار جڑا اے عمر ہے، دسیا گیا او عمر نہیں ہے بلکہ جنہیں سواری دی لگام پھڑی ہے اے عمر نے رضی اللہ تعالیٰ عنہ۔ تے عیسائیاں دے بڑے بڑے عالم کہن لگے عمر چابیاں للہ، بغیر لڑائی دے بغیر جنگ دے اسی بیت اللہ بیت المقدس مسجد اقصی تیرے حوالے کر رہے ہیں۔ کیوں لڑائی تو بغیر کیوں؟ آندے نے اساں اپنی کتاباں چ پڑھیا سی نبی دا یار ایک عمر آئے گا، آؤ دیاں نشانیاں ہون گیاں، انج جو آئے گا انج جو دے کپڑیاں نو پیوند لگے ہون گے تے ساریاں نشانیاں تیرے وچ پوریاں ہو گئیاں نے، لڑ کے اسی جت نہیں سکتے، چابیاں لے لو تے سانو معاف کر دے۔ اللہ انج دا غیرت مند لیڈر نصیب فرما دے، اللہ مسجد اقصی نو رہائی نصیب فرما دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ساتھی نے حضرات ایتے سی مسجد اقصی، عرشاں دے مالکا اسی بڑے کمزور، اللہ اسی بڑے بے واساں، مالکا دعا دے علاوہ کچھ نہیں کر سکتے، میاں رب کو دعا تے کریا کرنا کم از کم، اللہ نہ مظلومہ دی مدد فرما دے، اللہ نہ نصرت عطا فرما دے، اللہ نہ مظلوم بچیاں نو، مظلوم عورتاں مرداں جواناں نو عرشاں دے اعمال کا آزادیاں نصیب فرما دے۔ حضرات ایک پاسے مسلماناں دے ظلم اوتھے ہو رہے ہیں تے دوسرا جناب ساڈے نال دا ہمسایا سانو دھمکیاں لا رہے ہیں، وہ آندے اوتھے لڑن دی لوڑ کوئی نہیں، آپ ایتھے لڑ لیں۔ اور اے اللہ دا احسان ہے پاکستان تے، جنہاں نے ایٹم بم بنایا نا، اللہ پاک تیرے کول جڑے آ چکے نے ڈاکٹر عبدالقدیر وغیرہ، اللہ قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ خدا دی قسمیں اسلامی ملکاں چو پہلا ایٹم بم والا ملک اعزاز اللہ نے پاکستان نو دیتا ہے۔ انڈیا آندہ جی اسی جنگ کرنی ہے، فلاں کرنا ہے، سندھ تاس معاہدہ معطل، سیدھا سیدھا مطلب ہے جنگ ہوئے گی پانیاں تھے۔ رافت سعید صاحب نے فرمایا سی ہن جنگ پانیاں تھے ہوئے گی، تو مودی ساڈا پانی بند کر، اسی تیریاں ساواں بند کر دیاں گے۔ یہ صرف آواز نہیں ہے، غیرت ہے۔ اچھا وہ دھمکی لاندا ہے، یقین کرو مسلماناں دے حکمران، مسلماناں دے سیاستدان، مسلماناں دے بچے، مسلماناں دے نیوز اینکر ٹی ویاں تے بہن والے سارے انہاں نو مذاق وچ اڑا دیندے نے، کوئی سیریس نہیں لیندا۔ پتہ ہے نا تیاری کیتی ہے، ساڈے کول ایٹم بم ہے، مقابلہ کر سکنے ہاں، افواج پاکستان اور گلے شکوے سانو اپنی فوج تے ہو سکدے نے، پر ساڈی فوج انشاءاللہ مضبوط ہے، اللہ نہ دی مزید مدد فرمائے۔ جنگ دا ماحول ہے، اسی مٹھی نیند سکون نہ رات نو سونے کہ نہیں سوندے، پرواہ ہی کوئی نہیں جناب، ستے پے ہاں۔
آ لاہور تہاڈا آ ساڈا علاقہ بالکل بارڈر دے قریب ہے تے لمی تان کے ستے ہاں کسے نو کوئی پرواہ نہیں سب نو یقین ہے کہ ساڈی پاکستان دی فوج انشاءاللہ زندہ باد ہمیں بہتے گلے نہ کریا کرو وہ بھی انسان نے غلطیاں انہاں کولوں بھی ہوندیاں نے کوتاہیاں ہوندیاں نے لیکن اللہ دے فضل نال سانو انہاں تے مان بھی ہے یقین بھی ہے کہ دشمن اگر میلی اکھ کر کے ویکھے گا تے ساڈے تو پہلے ساڈی فوج انشاءاللہ کھڑی ہے مقابلہ کرن واسطے پوریاں تیاریاں کیتیاں نے اللہ دے فضل نے پاکستان نے پوریاں تیاریاں کیتیاں انڈیا اندر ماتم صفے ماتم بچ گئی جی دیکھو جی پاکستان ایٹمی جنگ واسطے بالکل تیار بیٹھا آئیے ایک دو گلاں دے بارے کریے میں پورا موضوع جڑا لکھ کے لے آیا سا نا وہ سی اسلامی سرحد دا دفاع کرنا یہ دی فضیلت کی ہے اللہ دے بندے ہو نیت کرو ذہن بناؤ کہ اگر اللہ نے جہاد دا موقع دیتا تو انشاءاللہ جہاد کریں گے کافر دا مقابلہ کریں گے آکھو انشاءاللہ یہ جذبات بناؤ میں حدیث پڑھی ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ ایک دن یا ایک رات اسلام دی سرحد تے کھلو کے پیرا دیندا ہے ایک پاسے دی ایک رات ایک دن دا پیرا ہے دوسرے پاسے پوری دنیا تے دنیا دی ہر شے موجود ہے ہر شے نالوں قیمتی ایدی ایک رات ہے جڑی انہیں اسلام دی سرحد تے کھلو کے گزاری ہے اسلام دی سرحد تے پیرا دیتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ایک جگہ مورچے تے کھڑے نے تے شور ہویا بعض بندے نس گئے کسی اور علاقے نو چلے گئے جگہ تو ہٹ گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے کھڑے نے ہٹے نہیں مورچے تے ڈٹے نے ایک مسافر گزریا نے کیا ابو ہریرہ باقی چلے گئے نے تو ایتھے کھڑے ہیں کادے واسطے فرماندے نے میں اللہ دے پیغمبر کولوں سنیا سی جیڑا بندہ اسلام دی سرحد تے کھلو کے کچھ دیر پیرا دیندا ہے او دے نالوں بہتر ہے جیڑا حجر اسود دے سامنے کھلو کے نماز پڑھدا ہے مکہ ہوئے پھر بیت اللہ ہوئے پھر مسجد حرام ہوئے پھر حجر اسود ہوئے پھر وہ دے سامنے کھلو کے بندہ اللہ دے سامنے قیام کرے کتنی بڑی فضیلت ہے فرمایا دے نالو بہتا ثواب ہے کہ اسلام دی سرحد تے کھلو کے بندہ پیرا دے رہا ہو جڑے اسلام دی سرحد تے کھلو کے فوجی پیرا دیندے نے نا اللہ دی قسمیں انہاں دا ثواب ہی بہت بڑا ہے اگر سمجھن تے بہت بڑا اجر ہے نبی پاک نے فرمایا بندہ فوت ہوندا ہے اعمال دا سلسلہ ختم او بندہ جڑا پیرا دیندا ہویا دنیا تو چلا جاندا ہے فرمایا قیامت تک اللہ پاک انہوں اس عمل دا اس پیرے دا ثواب عطا کردا رہے گا قیامت تک اللہ اجر دے گا اور نبی پاک جناب محمد آخری حدیث سنائیے جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی پاک علیہ السلام نے ایک لشکر تیار کیتا ڈیوٹی لگائی تساں صبح صبح نکل جانا ہے اپنے سفر تے روانہ ہو جانا ہے تے نبی پاک علیہ السلام 3 جمعے دے مدینہ شہر آقا علیہ السلام لشکر ٹوریا جمعے دا ٹائم ہویا نبی پاک علیہ السلام مسجد دے اندر آئے نے نبی پاک جمعہ پڑھان لگ پیانے جمعہ پڑھان دیاں میرے پیغمبر دی نظر اپنے صحابی عبداللہ بن رواحہ تے پہ گئی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام فرمان دے نے اے عبداللہ ابن رواحہ تینوں تے میں لشکر نال نہیں سی بھیجیا ہاں اللہ دے پیغمبر تساں بھیجیا سی پر میرا دل کیتا
میں جہاد دے سفر تے جا رہا ہوں، پتہ نہیں زندہ واپس ہونا نصیب ہوئے یا نہ ہوئے۔ سونیا میں سوچیا اج دا جمعہ میں امام الانبیاء دے پیچھے پڑھ کے چلا جاواں، آقا میرے کو سواری ہے وے، سواری بڑی تیز ترار ہے، آقا میں مل جاواں گا، میں انہاں نو شام تک مل جاواں گا، میں جمعہ پڑھ کے فوری نکلنا ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے عبداللہ ہن تو کائنات دیاں دولتاں بھی خرچ کر لویں تے انہاں دے اجر نو نہیں پہنچ سکدا جڑے صبح صبح میری گل من کے تے جہاد دے سفر تے نکل گئے نے۔ نبی نے اے دسیا کہ میرے پیچھے جمعہ پڑھنا اے دے نالوں زیادہ فضیلت دا عمل ہے کہ تو اللہ دے رستے سے نکل۔ قرآن آندا تیاری کرو وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ، دشمن واسطے کافر واسطے تیاری کرو، سرحداں تے گھوڑے بنو، گھوڑے سداؤ، گھوڑا سواری کرو۔ البرکۃ فی نواصی الخیل، آقا نے فرمایا گھوڑے دی پیشانی اندر اللہ نے برکت رکھ دیتی، گھوڑے پالو، گھوڑا سواری کرو، اسلحہ سیکھو، تیر اندازی سیکھو، گنا چلانا سیکھو۔ اسی مسلمان ہاں، ساڈا اسلحہ زیور ہے۔ اللہ دے پیغمبر اگر واش روم جاندے تے آپ دے کول پھر بھی نیزہ ہوندا، کادے واسطے؟ ایک تے نبی پاک کچی زمین ہوندی اونوں انج کھوتر کے نرم کر دے کہ چھٹا نہ پین، دوسرا کو کیڑا مکوڑا نکلے تے اونوں مار دیتا جائے۔ مسجد دے اندر آندے نبی پاک نماز پڑھن واسطے، آپ دا نیزہ آپ دے سامنے ہوندا، ہر وقت اسلحہ پیغمبر دے کول ہوندا۔ نبی پاک علیہ السلام تسی پڑھیا ہوئے گا، سکول دیا کتاباں بھی لکھیا، رات نو مدینے چ شور ہویا، لوگ اٹھ کے گئے، اگوں نبی پاک علیہ السلام آپ دے نال ملاقات ہوئی، نبی پاک گھوڑے تے بیٹھے نے، گل دے اندر نبی پاک دے تلوار لٹک رہی۔ یہ ساریاں چیزاں ہن ساڈے گھراں دے اندر یقین کرو کوئی سپ نکل آئے تے اونوں مارن واسطے ڈنڈا نہیں لگدا، اونوں مارن واسطے ساڈے گھراں اندروں سوٹی نہیں لبدی، ڈنڈا نہیں لبدا۔ اسی اس حد تک اپنے دفاع تو غافل ہو چکے ہیں۔ اسلحہ رکھنا تے بڑی دور دی گل ہے، جیڑا بندہ رکھدا ہے اسلحہ جائز طریقے نہ رکھدا ہے، مسلماناں نو ڈران واسطے نہیں، مسلماناں نو سیدھا کرن واسطے نہیں، نیکی دی نیت نال اسلحہ رکھ، زیادہ تو زیادہ رکھ۔ نبی پاک دنیا تو گئے سن، اما عائشہ نے ایک یہودن کو تیل ادھار لے کے دیوا جلایا سی، میرے مصطفیٰ دے گھر پیسہ کوئی نہیں، تیل کوئی نہیں، اناج کوئی نہیں، پر 9 تلواراں موجود سن، 9 تلواراں میرے پیغمبر دے گھر اندر موجود سن، جہاد واسطے سواری موجود سی۔ اللہ دے بندیو ساڈے گھروں تے ڈنڈا نہیں لبدا، انشاءاللہ اسلحہ نال بھی پیار کرنا ہے، ایک ہی دا حکم ہے، وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ۔ اللہ فرماندے نے کافراں واسطے طاقت تیار رکھو، تیار رہو۔ فرمایا آ جڑی آخرت دی زندگی ہے وہ ہمیشہ دی زندگی ہے، جدوں مسلمان موت نال پیار کرے گا، شہادت دے نال محبت کرے گا، حضرات ہر مسئلے دا حل لے وے کہ اسی اپنے دل اندر جہاد دا پیار پیدا کریے، جہاد دی تیاری کریے، پھر انشاءاللہ اللہ پاک سانو مسجد اقصی بھی دے گا، اللہ پاک سانو عظمت رفتہ بھی نصیب فرمائے گا، مسلمانہ دے ہر مسئلے دا حل انشاءاللہ الرحمن اللہ نے جہاد دے اندر رکھے ہے۔ جب تک مسلمان جہاد دے قائم رہنے، کار بند رہنے، اللہ پاک نے فتوحات دیتیاں نے، علاقے عطا فرمائے نے، زمینہ اور ملک عطا فرمائے نے، اساں جہاد نو چھڑیا، دنیا داری چ لگ گئے، سودی کاروبار دے اندر لگ گئے، کھیتی باڑی اندر لگ گئے، اپنے معاملات دے اندر الجھ گئے، اللہ پاک نے ذلتاں مسلط کر دیتیاں، فرمایا کب تک رہن گیاں حتیٰ ترجعوا الی دینکم، حتیٰ کہ تسی اپنے دین جہاد وال واپس آ جاؤ۔ اللہ پاک مسلمانوں نو عظمت رفتہ نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔